الكفار رحماء بینہم۔ صدق اللہ العظیم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا کہ جو کل کائنات دا خالق و مالک ہے، جس مالک کائنات نے زمین بنائی، آسمان بنائے، زمین و آسمان اندر جتنی مخلوقات ہے سب نو پیدا کرنے والا، سب نو سب دی تباہ دے مطابق رزق عطا کرنے والا میرا تہاڈا خالق و مالک اکیلا ہی ہے، اوندا کوئی شریک نہیں، اور رب وحدہ لا شریک ہے۔ درود و سلام امام الانبیاء، امام الہدا، سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ عزیز دوستو، بزرگو، بھائیو، کوئی لمبی چوڑی تمہید نہیں، مختصر بیان کرنا چاہنا، چونکہ میں مقامی خطیب ہاں، مہمان علماء کرام دے خطابات سننے نے۔ ساڈا اج دا عنوان ہے عظمت صحابہ و اہل بیت رضوان اللہ مجمعین کانفرنس، اور اس حوالے نال میں چند قیمتی باتاں کرنا چاہنا، لیکن ابتدا اندر تواڈے کول ایک وعدہ لینا چاہنا کہ میرے ایک ایک جملے تے غور کریا جے، جب تک سامعین خطیب دی، مقرر دی، عالم دی بات نو بیدار ہو کے نہیں نہ سنے گا تے اون دے آن دا فائدہ بھی کوئی نہیں۔ بڑی توجہ نال باتاں سماعت کرنیاں نے۔ موجودہ جو حالات گزر رہے نے، تسا احباب ساڑی جماعت دے بڑے عظیم خطیب میرے محسن مشفق سید اسماعیل شاہ حفیظہ اللہ انہاں تو سن رہے ہو کہ لوگ اصحاب پیغمبر تے تبرہ کر رہے ہیں، اور بالخصوص شیخین تے تبرہ ہو رہے ہے۔ شیخین تو مراد ابو بکر و عمر نے رضی اللہ عنہما، توجہ فرمائے، جتھے میں لفظ شیخین بولنا ہے نا، اتھوں مراد ابو بکر و عمر نے رضی اللہ عنہما۔ بالخصوص شیخین تے تبرہ ہوندا ہے، اور تبرہ دی وجہ اے وے کہ وہ کہندے نے کہ شیخین نے اہل بیت نال پیار نہیں کیتا، اور اہل بیت انہاں تو چار ہستیاں مراد لیندے نے، کیونکہ انہاں دے دل بھی تھوڑے تے اہل بیت بھی انہاں نے مخصوص چار ہستیاں نہیں بنایا ہے۔ لیکن دوستو احباب، اے بات توجہ نال سنو، ایک طرف جھوٹ ہے، ایک طرف سچ ہے، ایک طرف دلائل نے، دوسری طرف من گڑت باتاں نے۔ جیڑا عقل مند دنا آدمی نا، عقل مند فہم رکھنے والا دنا آدمی، وہ دلیل لیندا ہے، ہر بات تے دلیل لیندا ہے۔ حضرت صاحب جیڑا تسی دعویٰ کیتا ہے، تہاڈا اے دعویٰ ہے کہ شیخین دی غلطی ہے، اس دعوے تے دلیل تو ہونی چاہیے دی نا۔ دلیل دیو، قرآن حدیث دے اندروں پڑھی لکھی گل کرو، جے تے ہوئے دلیل پھر بات نو مانے آ جائے، جے دلیل نہیں پھر کسے دی بات میرے تہاڈے واسطے حجت بھی ہو سکتی، بولو ہو سکتی نہیں ہو سکتی۔ میں تانوں ایک کہنا چاہنا کہ آیا کہ اللہ پاک دا قرآن اصحاب پیغمبر دی توہین کر سکتا ہے؟ ہرگز نہیں کر سکتا۔ رب دا قرآن اصحاب پیغمبر دی عزت دا دفاع کر رہے ہے، اور اہل بیت تے صحابہ انہاں دا آپس اندر اتنا پیار ہے، بالخصوص شیخین دا اہل بیت نال اتنا پیار ہے، محبوب کائنات دے گھرانے نال اتنا پیار ہے۔ تو دلیل نہیں دیندا، اج میں اللہ دے فضل و رحمت دے نال دلائل دے نال ثابت کرانگا کہ شیخین ابو بکر و عمر و عثمان رضی اللہ عنہ مجمعین، انہاں نے اہل بیت نال حسنین کریمین رضی اللہ عنہما دے نال انہاں ہستیاں نے پیار انہاں کیتا ہے، اتنا پیار انہاں نے اپنی سکی اولاد نال نہیں کیتا جتنا پیار اصحاب پیغمبر نے حسنین کریمین نال کیتا ہے۔ تو کہنا انہاں نو پیار نہیں، تو کہنا انہاں نو محبت نہیں، اور میرے بھائی تیرے کو دلیل کیا ہے؟ میں دلائل دینا چاہنا۔ پہلے نمبر تے اللہ دا قرآن، رب العالمین نے انہاں ہستیاں دا تذکرہ اور انہاں دے اوصاف، انہاں دی عزت، اصحاب پیغمبر دا مقام، انہاں دا تقوی، انہاں دے انداز نو اپنے قرآن اندر بیان کیتا ہے۔ اور مانگا منڈی اندر رہنے والو، اردا گرد تو آنے والو، قرآن محبت دے نال سماعت کرے آجے۔ اللہ پاک دا قرآن ہے، اور رب العالمین قرآن پاک اندر اصحاب پیغمبر دا تذکرہ کس انداز نال فرما رہے نے؟ آوازم دیئے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ
وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الراشدون۔ اے ایمان دا دعویٰ کرنے والو، اے اللہ پاک دا قرآن ہے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ۔ اور ویرا کدی قرآن ترجمے نال پڑھیں تینوں اصحاب پیغمبر دی عظمت دا پتہ چلے، کدی قرآن ترجمے نال پڑھے سمجھ کے پڑھیں تینوں پیغمبر کائنات دے اصحاب دی عظمت پتہ چلے۔ فرمایا حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، ایمان تے میں رب نے صحابہ واسطے محبوب کر لیا ہے۔ اگے وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ، میں رب نے فسق و فجور نے، میں رب نے بے حیائی تے برائی صحابہ تو دور کر دیتی ہے۔ اللہ اور کی مقام لے کے آئے، اللہ اور کی مرتبے لے کے آئے، اللہ کی تمغے پائے تیرے پیغمبر دے یاراں نے۔ فرمایا اولئک هم الراشدون۔ فرمایا ایمان والے ہو، نبی دے یار سارے ہی ہدایت یافتہ نے، سارے ہی رشد و ہدایت دے مالک نے۔ سبحان اللہ سبحان رب دے قرآن دا دوسرا مقام فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ میں تانوں ایتھے ہی رکھنا ہے اور ایک گل تانوں سمجھانا چاہواں گا۔ اللہ فرماندے نے ایمان دا دعویٰ کرنے والو، میرے پیغمبر دے اصحاب انہاں دے اندر اے وصف موجود ہے، اشداء علی الکفار رحماء بینہم۔ او کافراں واسطے سخت نے، اپنے واسطے نرم نے، اور تو دعویٰ کرنا ہے کہ شیخین اہل بیت نال پیار نہیں سی کر دے۔ او چلے رب دا قرآن کہہ رہے ہے اے آپس اندر محبتاں کرن والے، انہاں دا آپس اندر بڑا پیار ہے، اے بڑیاں محبتاں کرن والے نے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نے اے سن ذرا دلائل توجہ، صحیح البخاری امام کائنات صلی اللہ علیہ وسلم دا پروانہ ہے، خلیفہ بلا فصل ابو بکر رضی اللہ تعالیٰ نے تے حسنین کریمین نل کتنا پیار ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ بخاری دے اندر ویتے میرے نبی دا یار کی فرماند ہے والذی نفسی بیدی لقرابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی ان اصل من قرابتی۔ اور دلیل نوٹ کر کے لے جاؤ، اپنے گلے دی زینت بنا کے لے جاؤ۔ عظمت صحابہ و اہل بیت کانفرنس اندر آن والے اج میں کیوں نہ پیغمبر دے یاراں دی چوکی داری کراں۔ ایتھے تبرہ کرن والے تبرہ کر دینے جب تک غلامان مصطفیٰ کائنات اندر زندہ نے۔ رب کائنات دے فضل و رحمت دے نال اور کائنات دے اندر میں بات کہنا چاہنا، اور کالے دل والیا کالے لباس والیا تو پیغمبر کائنات دے اصحاب تے تبرہ کرنا ہے، تینوں نہیں پتا رب دا قرآن انہاں دی عظمت بیان کر رہے ہیں، امام کائنات دا فرمان انہاں دی عظمت بیان کر رہے ہیں۔ انشاءاللہ العزیز جب تک اہل حدیث دا بچہ بچہ کائنات دے اندر زندہ ہے، پیغمبر کائنات دی ختم نبوت دا بھی پرچار کردا رہے گا، اصحاب پیغمبر دی ناموس دی بھی حفاظت کردا رہے گا۔
ਤੁਹਾਡੇ ਨਾਰੇ ਹੀ ਟਕਰਾ ਗਏ ਨੇ। ਬਰਖ ਹੈ, ਇਹ ਮੁਹੱਬਤ ਹੈ। ਮੈਂ ਦੱਸ ਕੀ ਰਿਹਾ ਵਾਂ ਇਹਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ। ਹੁਣ ਸੁਣੋ ਦਲਾਇਲ। ਮੈਂ ਦੱਸਿਆ ਇੱਕ ਤਰਫ ਗੁਮਰਾਹੀ ਹੈ, ਜਹਾਲਤ ਹੈ, ਕੋਈ ਦਲੀਲ ਨਹੀਂ, ਕੋਈ ਬਾਤ नहीं। और मेरे भाई जड़ा अकल वाला फहम वाला है वो आंदा हजरत जी मौलवी जी जड़ी गल कर रहे हैं ते दलील दियो, कुरान अंदरों दलील दियो, हदीस अंदरों दलील दियो। ये आजाद है ते अहलुल हदीस उलमा नू आजाद है। और मेरे भाई दूजे पासे जाओगे किसे कहानियां सुनोगे, बाबे ने इंज कर दिता, हीर ने इंज कर दिता, रांझे ने इंज कर दिता। इंशाअल्लाह अजीज जिदों तुसी अहले हदीस उलमा कोलों बयान सुनोगे असी दलील देंगे, रब दे कुरान विचों देंगे, मुहम्मद दे सच्चे फरमान विचों देंगे। साडे कोल कुरान है, साडे कोल मुहम्मद कायनात दा सच्चा फरमान है सल्लल्लाहु अलैहि वसल्लम ते हजरत अबू बकर रजी अल्लाह तआला वेख हसनैन नाल किन्ना प्यार है। और जालिमा तू एडे गलत लफ्ज बोले अबू बकर रजी अल्लाह तआला दे बारे की फरमांदे ने वल्लज़ी नफ्से बियदिही लकराबतु रसूलिल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम अहब्बु इलैया अन असिलु मिन किराबती। हुण तर्जमा सुनो तुहाडा ईमान ताज़ा हो जाए। जिन्हां दे दिलां च हजे भी सहाबा दे बारे कोई खुजगजी पैदा हुंदी है, हदीस सुनो तुहाडा ईमान ताज़ा हो जाए। अबू बकर रज़ी अल्लाह तआला फरमांदे ने ओ कायनात दे लोगो मैनू उस ज़ात दी कसम है जिंदे कब्ज़ा कुदरत दे अंदर सिद्दीक़ अकबर दी जान है। यानी मैनू अर्श वाले इला दी कसम है, अर्श वाले परवरदिगार दी कसम है, मुश्किल कुशा दी कसम है, हाजत रवा दी कसम है। फरमाया कायनात दे लोगो सुन लो, मैं अबू बकर दा अकीदा सुन लो, मैं अबू बकर दा नजरिया सुन लो, मैं अबू बकर दा अहले बैत दे बारे प्यार सुन लो। फरमांदे ने मैनू अल्लाह दी कसम है मैं अपने बच्चियां तो ज्यादा जेड़े मेरे आल औलाद मेरे बच्चे अपने बच्चियां तो ज्यादा अहब्बु इलैया अन असिलु मिन किराबती। मैनू अपनी औलाद तो ज्यादा सोने महबूब दे घराने नाल प्यार है। सहीउल बुखारी, सहीउल बुखारी मैनू नबी पाक दे आल औलाद नाल प्यार है। और मेरे वीरा तू तबर्रा कर रहे हैं अल अयाज़ु बिल्लाह काफर ते फासक तक जुमले बयान कर रहे हैं। और इस तो पहले तू मर जांदा ते चंगा सी। और उस अजीम हस्ती दे बारे तबर्रा कर रहे हैं कि जिन्ना दे बारे इमाम कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अबू बकर जन्नत दे 8 दरवाजे ने। अल्लाहु अकबर कबीरा। सोने भला तुहाडे उम्मतियां दे विचों कोई ऐसा भी खुश नसीब है जिन्नू जन्नत दे 8 दरवाज़ियां तो ही आवाज आए। मेरे आका फरमांदे ने ना अमरजो ऐ अबू बकर हाँ हाँ मेरी उम्मत दे विच ऐसा भी अजीम इंसान है कि क़यामत वाले दिन जन्नत दे 8 दरवाज़ियां दी तरफों आवाज आएगी और नबी दे यारा साडे वल आ जा, और नबी दे संगिया साडे वल आ जा। आका फरमांदे ने अबू बकर मैनू उम्मीद है कि जन्नत दे 8 दरवाजे अंदरों अगर किसी नू आवाज लगेगी ते मेरे सिद्दीक़ अकबर नू लगेगी। रज़ी अल्लाह ताला। जरा नारे हौले रखो मैं दलैल ज़्यादा देवा कैसे अजीम मेरे नबी दे यार ने। सुबहान अल्लाह आंदे ने मैनू अपनी औलाद तो ज़्यादा हसनैन करीम मैं नल प्यार है, नबी दी आल औलाद नल प्यार है। और अगली दलील भी बुखारी दे अंदर मुहम्मद बिन हनफिया हजरत अली दे बेटे ने, अली शेरे खुदा दे बेटे। हुण जरा सुनो हौसले दे नाल सुनो। अली शेरे खुदा रज़ी अल्लाह तआला दे बेटे ने अपने बाप अली नू सवाल करते ने। बेटा अपने बाप अली को सवाल करता, सवाल की करता अबू जी अय्युन नासी खैरुन बअद रसूलिल्लाह। अबू जी दसिया जाए नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तो बाद तुहाडे यारां दे विचों सब तो ज्यादा किंदा मकाम है। अबू बकर रज़ी अल्लाह तआला दे बारे हजरत अली की फरमांदे ने। बेटा सवाल कर रहे अबू जी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तो बाद आप दे उम्मतियां दे विचों मकाम किस दा ज्यादा है, सब तो बेहतरीन कौन है? हजरत अली फरमा रहे ने ओ जिन्हां नू तुसी मुश्किल कुशा
لیندے ہو اور لوگو علی دا عقیدہ بھی منو حضرت علی دا پیار بھی منو جناب علی رضی اللہ تعالیٰ عنہ کی فرماندے نے بیٹا نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد اگر سب تو زیادہ کسے دا مقام ہے تے صدیق اکبر دا مقام ہے تمہانا دمادم مسکل اندر علی دا پہلا نمبر چلیا تو حضرت علی دے عقیدے اور جملے دی تردید خود کر رہے ہیں جناب علی تے فرما رہے ہیں ابو بکر دا پہلا نمبر ابو بکر دا جناب ابو بکر رضی اللہ تعالیٰ دے بارے تو کہنا انہاں نو پیار نہیں قرآن کہہ رہے ہیں رحماء بینہم ایتے آپس اندر پیار کرنے والے لڑائیاں انہاں پا دیتیاں محبتاں کرنے والے پھر کیوں نہ میں نبی دے یار دے بارے محبت دی گل کر جاواں ایکٹیو ہو جو بیدار ہو جو صحابہ دی عظمت سننے والو ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو ایک دلدار مل گیا میرے سونے نبی نو گھر بار جس لٹایا موڈیاں تے جس نے چایا گھر بار جس لٹایا موڈیاں تے جس نے چایا وچ غار دے پچایا نالے سب دا ڈنگ ہے کھایا نئی پیر نو ہلایا نئی سونے نو جگایا او میرے سونے نبی نو ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو پیار کتنا ہے فرمایا اشداء علی الکفار رحماء بینہم اے آپس اندر پیار کرنے والے اگے آ جاؤ حضرت ابو بکر تو بعد حضرت عمر رضی اللہ تعالی عنہ کون حضرت عمر جنہ دے بارے امام کائنات نے فرمایا لو کان بعدی نبی لکانا عمر اگر میرے بعد کوئی نبی آنا ہوندا عمر تیرے اندر نبیاں والے اصاب پائے جاندے نے اللہ تانوں نبی بناندا لیکن کائنات دے لوگوں سن لو لا نبی آبادی میرے بعد کوئی نبی نہیں آنا قیامت آ سکتی ہے اور کوئی نبی نہیں آ سکتا کیوں نہیں آ سکتا فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کنا پیارے حسنین کریمین نال رضی اللہ عنہما وظیفہ مقرر کرن دیواری آئی توجہ کر میرے ویرا وظیفہ مقرر کرن دیواری آئی امیر المومنین حضرت عمر نے رضی اللہ تعالیٰ نے اپنے بیٹے دا وظیفہ کم مقرر کیتا ہے حسنین کریمین دا وظیفہ زیادہ مقرر کیتا ہے بیٹا اعتراض کردہ ابو جی میں امیر المومنین دا بیٹا ماں میرا باپ 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے میرا باپ عمر ہے جنہاں نو نبی پاک نے منگ منگ کے لیا ہے ابو جی میرا وظیفہ کم میں حسنین کریمین دا وظیفہ زیادہ ہے اور مانگا منڈی والے خدا را میرے چہرے وال تک میں تینوں کچھ دینا چاہنا حضرت عمر دا بیٹا کی اعتراض کر دے ابو جی میں وقت دے امیر المومنین دا بیٹا ماں میرا وظیفہ کم میں حسنین کریمین دا وظیفہ زیادہ ہے میرے عمر دا پیار نوٹ کر لے جناب عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے بیٹا تیری عظمت حسنین کریمین نال تے نہیں رل گئی آئے ہے تو حسنین کریمین نال رل گئی تے نبی دے نواسے نے اور چلیا تو تبرہ کرنا ہے اور نبی دے یار تے اپنے بچیاں تو زیادہ نبی دے نواسیاں نال پیار کر دینے اور تو غلط تو کذاب جھوٹ بولنا ہے دلیل کچھ اور نے تیریاں باتاں کچھ اور نے رب دا قرآن اشداء علی الکفار رحماء بینہم
ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. بس چپ کرو جی. ہن مینوں ذرا مینوں بیان کرن دے. میں جو کچھ بیان کر رہا ہے میرے اساتذہ دی محنت ہے. میری مراد ولی کامل شیخ الحدیث حضرت مولانا حافظ عبدالغفار روپڑی حفظہ اللہ مناظر اسلام مفسر قرآن خطیب پاکستان ساڈی جماعت دے اساسہ سرمایہ. میری مراد حضرت مولانا حافظ عبدالوہاب روپڑی حفظہ اللہ. یہ میرے استاد نے اور اللہ دے فضل و رحمت دے نال 8 سال انہاں کول پڑھیاں. انہاں دیاں شفقتاں نے, انہاں دا پیار ہے. اور میرے بھائی جو کچھ میں سبق سنا رہے ہیں انہاں دی محنت ہے. دعا کرو کہ اللہ پاک میرے شیخین دی صحت دے اندر علم دے اندر اللہ پاک مزید برکات نازل فرمائے. اللہ انہاں دا سایہ تا دیر قائم رکھے. اور میرے بھائی پورے ملک دے اندر ہی نہیں بلکہ بیرون ملک دے اندر جامعہ القدس جامعہ اہل حدیث چوک تالگرہ دے اندر اللہ دے فضل و رحمت دے نال علماء کرام فارغ التحصیل ہوئے نے اور پوری دنیا دے اندر دین دا کم کر رہے نے. جب تک قال اللہ و قال الرسول دی صدا بلند کر دے رہیں گے ادو تک انشاءاللہ میرے استاد حافظ عبدالغفار روپڑی صاحب حافظ عبدالوہاب روپڑی صاحب حافظہ اللہ انشاءاللہ انہوں پورے دا پورا اجر ملدا ہی رہے گا. دعا کرو اللہ انہوں سلامت رکھے اور کہہ دو آمین اللہ سلامت رکھے. میں 10 کی رہا ہاں ادھر دلائل ہے ادھر دلائل کوئی نہیں. صحابہ دی خوبی کیا ہے؟ فرمایا اشداء علی الکفار رحماء بینہم. آپس دے اندر تے نرم دل نے محبت کرنے والے. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے دور حکومت لباس آئے اکابرین سے آبا دی اولاد دے اندر لباس تقسیم کر رہے نے. لباس تقسیم کر دیاں ادھروں حسنین کریمین آ جاندے نے رضی اللہ عنہما. جناب عمر رضی اللہ تعالیٰ نے میرے سونے پاک پیغمبر علیہ السلام دے نواسیاں نو ویکھے ہے. سبحان اللہ جنہ دے نال محبوب کائنات نے پیار فرمایا ہے, جنہ دے بارے محبوب کائنات نے فرمایا ہے ہما ریحانتا یا من الدنیا. اے دنیا دے اندر میرے 2 پھول نے. اللہ اکبر کبیرہ. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے ایک نظر لباس دے والے دوسریاں نظراں حسنین کریمین دے والے. سبحان اللہ. سنو آخری باتاں. حسنین کریم وال نظراں پہ رہیاں نے. جناب عمر رضی اللہ تعالیٰ کی فرماندے نے اللہ اکبر کبیرہ. اے لباس ہولے نے نبی دے جڑے نواسے نے شان والے نے. پھر ایک آدمی نو شفیصلی یمن دے اندر بھیجے ہے. یمن دے اندر بہترین حلے منگوائے نے, بہترین لباس منگوائے نے. لباس منگوا کر کے حسنین کریم رضی اللہ تعالی عنہما نو پہنا دیتے نے. تے جدو پہنائے نے نبی دے نواسے بڑے سونے لگ رہے نے. جناب عمر رضی اللہ تعالیٰ کی فرماندے نے آل آنتابت نفسی. عرش والے تو شاہد ہو جا اے تیرے نبی دے نواسیاں نو بہترین لباس پہنائے نے. عمر دے دل نو ہون چین آیا ہے, عمر دے دل نو ہون ٹھنڈ پہنچی ہے. میرے ویرا انج نہ تبرہ کرے کر. اشداء علی الکفار رحماء بینہم. ایتے آپس اندر پیار کرنے والے محبتاں کرنے والے. پھر میں گل مکا دیا میرے ویرا اور میرے دوست اگر کامیابیاں چاہنا ہے شیخین رضی اللہ عنہما نال پیار کر. انہاں دے بارے غلیظ زبان استعمال نہ کر. اور میرے ویرا اچے نے شان والے مقام والے مرتبے والے. پھر میں تد محبت نال کہہ رہے ہیں بن یار نبی دیاں یاران دا. بن یار نبی دیاں یاران دا. نہیں اعتبار تے چل مدینے ویخ لے سنگ مزاران دا. بن یار نبی دیاں یاران دا. بن یار نبی دیاں یاران دا. کافر سڑ دے رسن رافضی آہیں بردے رسن نمبر والے
نمبر ہی لے گئے چلدا نہیں زور غداراں دا بنے یار نبی دیا یاراں دا بنے یار نبی دیا یاراں دا میرے دوستو انہاں دا آپس اندر پیارے اصحاب پیغمبر آپس اندر پیار کرنے والے محبتہ کرنے والے میرے اساتذہ موجود نے میں زیادہ دیر انہاں دے درمیان اور تواڈے درمیان حائل نہیں ہونا چاہتا میرے دوستو جب تک تسی اپنے دل اندر اصحاب پیغمبر دا پیار رکھو گے انشاءاللہ العزیز اللہ دنیا اندر بھی عزتاں دے گا آخرت والے دن بھی اللہ عزتاں عطا فرمائے گا اور جو صحابہ دے دشمن نے وہ اج بھی ذلیل ہونگے وہ اج بھی مردہ باد نے کل بھی مردہ باد نے میرے پیغمبر دے اصحاب دی عظمت شان اج بھی زندہ باد کل بھی زندہ باد تا قیامت زندہ باد رہ گی اور انشاءاللہ العزیز جب تک اہل حدیث دا بچہ زندہ ہے صحابہ دی عظمت دا دفاع کردہ رہے گا اللہ میرا تہاڈا بھلا فرمائے اللہ قیامت والے دن نبی دے عظیم یاران دا ساتھ نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین